موجزہ او ہوندا ہے جنوں عقل نہ منے ہیں، ذہن نہ منے، عقل نہ منے، او موجزہ ہوندا ہے۔ اے موجزہ اللہ اپنے پیغمبر نو عطا دینے اور کرامت ہوندی ہے، او ولی دی کرامت ہوندی ہے۔ او موجزہ کرامت ادو ہوندی ہے جدو اللہ دا امر ہوئے، اللہ دا حکم ہوئے، اللہ دے حکم دے علاوہ نہ پیغمبر اپنا موجزہ دکھا سکتا ہے اور نہ ولی اپنی کرامت دکھا سکتا ہے۔ جدو تک اللہ دا حکم نہیں ہوئے گا، چاہے بڑے تو بڑا ولی کیوں نہ ہوئے، بڑے تو بڑا پیغمبر کیوں نہ ہوئے، جدو تک اللہ دا حکم نہیں ہوئے گا، انہاں اندر اتنی طاقت نہیں، اتنی جرت نہیں ہے کہ یہ موجزہ دکھا سکن، اے جناب کوئی ایسی کرامت دکھا سکن۔ اے کرامت ہے، ادھر دیکھیا جے میرے پیغمبر علیہ السلام دا موجزہ، اللہ رب العالمین نے ستے آسمانہ دی سیر کرائی، میرے پیغمبر علیہ السلام دا موجزہ فرمایا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی اللذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ فرمایا او رب، جس رب نے میرے پیغمبر علیہ السلام نو ستے آسمانہ دی سیر کرائی ہے، میرے پیغمبر علیہ السلام نو ایک رات دے اندر ستے آسمانہ دی سیر کران والا کون؟ اللہ رب العالمین دی ذات ہے۔ میرے پیغمبر علیہ السلام اے ام ہانی رضی اللہ تعالی عنہا انہاں دے گھر دے اندر سوئے ہوئے نے، اللہ رب العالمین نے میرے پیغمبر علیہ السلام نو ستے آسمانہ دی سیر کرائیے، اللہ رب العالمین نے میرے پیغمبر علیہ السلام نو زمینہ ستے آسمانہ دی سیر کرائیے، جنت و جہنم دی سیر کرائیے۔ اللہ رب العالمین فرمان دے رہے جا جبرائیل چلا جا، میرے پیغمبر نو لے کر کے آ جا، میرے پیغمبر نو اے ستے آسمانہ دی سیر کرا، جنت جہنم دی سیر کرا۔ اللہ رب العالمین دے فرشتے حضرت جبرائیل علیہ السلام دنیا دے اندر آئے، اللہ فرمان دینے اللہ ولو جبرائیل نو حکم ہویا اسے وقت زمین دی طرف دھا جا، اللہ ولو جبرائیل نو حکم ہویا اسے وقت زمین وال جلدی دھا جا، آکھی میرے محبوب سونے نو جا کے میری الفت دا کے مل پا جا، اوہ نالے ستا آسمانہ دی سیر کر جا، اپنی دس جا ساڑی سنا جا، چیتی جبرائیل جا نہ دیر لامی لے کے میرے سونے نو انج آ جا۔ دسو اے موجزہ میرے پیغمبر علیہ السلام دا عقل نہیں مندی، عقل نہیں مندی، اے منن والے دینے ایک رات دے اندر کس طرح ایک بندہ آسمانہ دے اتے چلا جائے، ستے آسمانہ دی سیر کر کے آ جائے، جنت جہنم دی سیر کر کے آ جائے، عقل منے نہ منے، وہ کملے کہندے نے دسو ہاں بشر ہو گے، وہ کملے کہندے نے دسو ہاں بشر ہو گے، ستا آسمانہ نو جا کیویں سکدا، وہ کملے کہندے نے بشر ہو گے، ستے آسمانہ نو جا کیویں سکدا، میں کیا ہاں ٹھیک ہے نہیں جا سکدا، پر او بلائے تے پھر جا سکدا، اے ہے میرا اللہ جنوں چاہے دنیا دے اندر لے کر کے ستے آسمانہ دی سیر کرا دے۔ فرمایا انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون، فرمایا جدو اللہ رب العالمین دا ارادہ ہوئے، کسے کام نو کرنے دا ارادہ ہوئے، اللہ فرمان دینے اسی کن کہنے فیکون او ہو جاندہ ہے۔
اسی کن کہنے ہاں فرمایا اسے ویلے فَيَكُونَ ادھر دیکھیا جے فرمایا وَإِذْ يَمْكُرُوا بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا ادھر مکے دے کافر بیٹھ کر کے دار الندوہ دے اندر پروپوگنڈے بنا رہے ہیں، کوئی کہہ رہے نبی نو قتل کر دیتا جائے، کوئی کہہ رہے انو قید کر دیتا جائے، کوئی کہہ رہے انو ضلع وطن کر دیتا جائے، کوئی کہہ رہے ہے انو جناب قتل کر کے انو دفنا دیتا جائے، انو ضلع بدل کر دیتا جائے۔ ادھر جناب اپنیاں رائے پیش کر رہے ہیں، اپنے جناب منصوبے بنا رہے ہیں۔ اوے جنوں اللہ بچائے، اوے جدیاں حفاظتاں، اوے میرا سونا رب کرے، اللہ دی قسم دنیا دے اندر پوری دنیا مل کر کے او دا کچھ بگاڑ نہیں سکتے، دنیا دے اندر آ کر کے لوگ او دی عزت دے اتے حملے نہیں کر سکتے۔ اللہ نے اپنے پیغمبر علیہ السلام دی حفاظتاں کس طرح کی تھیاں؟ اللہ فرماندے نے سونیو آج رات تسی مکے دے اندروں ہجرت کر کے چلے جاؤ، ادھر میرے پیغمبر دے معجزے دیکھیا جے۔ اللہ فرماندے نے سونیو ہن تسی مکے دے اندر نہیں رہنا، یہ تو ہجرت کر کے چلے جاؤ، مدینے دے اندر چلے جاؤ، مدینے دے اندر چلے جاؤ۔ ادھر جناب رات دا ویلا ہویا، میرے پیغمبر علیہ السلام اے واقعہ سنانا مقصود نہیں ہے، صرف میں اشارہ کراں گا۔ میرے پیغمبر علیہ السلام نو حکم ہو گیا، فرمایا سونیو مکہ چھوڑ دیو تے مدینے روانہ ہو جاؤ۔ میرے پیغمبر علیہ السلام نے تیاری کر لئیے، رات دا ویلا ہویا، آپ علیہ السلام فرما دینے علی آج رات میرے بستر دے تے قیام کرے آجے، آج رات میرے بستر دے تے سو جائے آجے۔ ادھر جناب اے منصوبے بنا رہے ہیں، آج نبی نو قتل کر دیاں گے، آج ایدہ ستیہ ناز کر دیاں گے، ایدی عزت حمل کی دے جان گے۔ ادھر جناب میرے پیغمبر علیہ السلام نکلے نے، اللہ سونے اے تلواراں لے کر کے کھڑے نے، میں باہر نکلے مینوں قتل کر دین گے، اللہ سونے اے مینوں گرفتار کر لین گے، اللہ سونے مینوں پکڑ لین گے۔ اللہ فرماندے نے سونیو اس طرح کرو باہر نکل جاؤ اور قرآن پڑھ دے جاؤ، قرآن پڑھ کر کے تسی نکل دے جاؤ، میں رب توڑیاں حفاظت کرتا جاواں گا۔ ادھر میرے پیغمبر علیہ السلام اے جناب گھر دے اندروں نکلے نے، اللہ فرماندے نے سونیو اپنی مٹھی دے اندر تھوڑی جی مٹی لے لو، پھر رب دا قرآن پڑھ دے جاؤ، پھر سفر کر دے جاؤ، میں رب جانا تے اے جانن۔ میرے پیغمبر علیہ السلام نے پڑھیا، فرمایا بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ میرے پیغمبر علیہ السلام اس طرح قرآن پڑھتے جا رہے ہیں، ایسے طرح جیڑی ہاتھ دے اندر مٹی ہے، اے مٹی نہ کافران دے ہوتے سٹ دیتی ہے، اے سٹ کر کے اے اننے ہو گئے، اللہ نے انہوں نے انہ کر چھڑیا۔ جدو اے انے ہو گئے، میرے پیغمبر علیہ السلام اللہ دے حوالے نکل دے جا رہے ہیں، انہاں دیاں اکھاں دے سامنے نکل دے جا رہے ہیں، لیکن اے بے وقوف نے انہاں نو کتے نظر آندا، اللہ نے انہاں دیاں اکھاں تے پردے پا چھڑے۔ ادھر نہ ایک بندہ آیا، آ کر کے کہنے لگا اوے قیدی انتظار دے اندر کھڑے ہو، اے کہنے لگے اج محمد نو صلی اللہ علیہ وسلم انہاں نو قتل کر دیتا جائے گا یا اے تو بے وطن کر دیتا جائے گا۔ اے کہنے لگا اوے پاگلو، اوے بے وقوف، او تواڈی اکھاں اندر مٹیاں پا کر کے او تے نکل گیا ہے، او تواڈے ہاتھ نہیں آئے گا، او تے نکل گیا۔ اے کہنے لگے نا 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 اس طرح نہیں ہو سکتا۔ اے کہنے لگا اپنے سراں نو جھاڑ کر کے دے دیکھو، جدو انہاں نے سر جھاڑے نے انہاں دے سر اندروں مٹی نکل رہی ہے، مٹیاں جھاڑ جھاڑ کر کے ادھر جناب میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے حجرے دے اندر آ گئے، آ کر کے کہنے لگے اوے دیکھو نبی پیا ہے، اے محمد صلی اللہ علیہ وسلم اتھے پین ہے۔ اے جناب آپس دے اندر گلاں کا باتاں کر دے آ رہے ہیں، ایک انہاں دروں بول کر کے کہنے لگیا نہیں نہیں اے محمد صلی اللہ علیہ وسلم نہیں نے، او تے نکل گئے نے، او تے جناب اتھوں ڈیرا کوچ کر گئے نے۔ او کہنا دے لوگو اے سن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام، میرے پیغمبر علیہ السلام سفر کر دے جا رہے ہیں، سفر کر دیاں غار ثور اندر میرے پیغمبر نے 3 دن قیام کیتا۔ 3 دن قیام کرن تو بعد مکے والیاں نے ادھر جناب بڑے بڑے
انعامات لگا لے، جیڑا محمد نو گرفتار کر کے لے آئے گا انہوں اینے انعامات دیتے جان گے، انہوں اینے پیسے دیتے جان گے، اینے اونٹ دیتے جان گے۔ اے انعام اندر اے انعام سن کر کے بڑے بڑے لوگ پہنچے میرے پیغمبر دا مقابلہ کرنے واسطے۔ انہاں دے اندر ایک سراغا ہے، سراغا بن مالک، اینے میرے پیغمبر دا پیچھا کیتا، میرے پیغمبر دے پیچھے جناب اپنی گھوڑی نو دوڑائی جا رہا ہے۔ ادھر جناب میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی سواری دے اوتے سوار جا رہے ہیں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے سونیو سراغا ساڈے پیچھے آ رہا ہے، اللہ دے پیغمبر اے ساڈے ہوتے حملہ کر دے گا۔ آپ فرماندے نے ابو بکر پریشان ہونے دی ضرورت نہیں ہے، اے ساڈا کچھ نہیں بگاڑ سکے گا، اے ساڈے ہوتے حملہ نہیں کر سکے گا۔ میرے پیغمبر علیہ السلام دے بالکل قریب ہویا، اے دی جناب گھوڑی جیڑی ہے وہ زمین دے اندر دھس گئی ہے۔ اے جناب جدو زمین اندر دھس گئی ایک کلا بازیاں کھاندہ تھلے گر گیا، پھر جناب کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم مینوں معاف کر دیو، میں تہاڈا پیچھا نہیں کراں گا۔ میرے پیغمبر فرما دینا جا سراغا میں محمد نے تینوں معاف فرما چھڑیا۔ اے پھر جناب ہوشیار ہو گیا، جدو میرے پیغمبر نے معاف کیتا اے دی سواری پھر اس چکڑ دے اندروں نکل گئی، نکل کر کے پھر دوڑائی، پھر جناب میرے پیغمبر دا پیچھا کیتا، جدو قریب آیا اے دی سواری پھر زمین دے اندر دھنس گئی۔ اے پھر میرے پیغمبر نو کہنے لگا اللہ دے پیغمبر میری سواری نکال دیو، میں ہوں جو دوبارہ تہاڈا پیچھا نہیں کراں گا۔ اے پھر میرے پیغمبر نے انہوں معاف کیتا، پھر انہیں دوڑائی، پھر میرے پیغمبر دے پیچھے آیا، پھر کہنے لگا سونیو ہن میں وعدہ کرنا تواڈے مگر میں ہن نہیں آنا، ایک باری مینوں معاف فرما دیو۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جا سراغا میں محمد نے پھر تینوں معاف فرما چھڑیا، پھر میں تینوں معاف فرما چھڑیا۔ اے سراغا کہنے لگیا اللہ دے پیغمبر اس طرح نہیں، اس طرح نہیں، معاف کرو تے مینوں لکھ کر کے دیو کہ میں محمد نے سراغا نو پناہ دے چھڑیے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ابو بکر کوئی گل نہیں، اینو ایسے طرح لکھ دیو میں محمد نے انہوں پناہ دے چھڑیے، میں محمد نے انہوں معاف فرما چھڑیا۔ ادھر جناب لکھ دے جا رہے ہیں، آقا فرماندے نے سراغا اج میں محمد دے مگر اج تو سواری دوڑا کر کے آ رہا سی، اج میں محمد تے تو حملہ کرنے واسطے آ رہا سی۔ سراغا ایک وقت آئے گا جدو کیسر و کسرا دے اے تاج سر دے اتے رکھے جان گے، اے کیسر و کسرا والے تاج تیرے جناب سر دے اتے رکھ کر کے کنگن تیرے جناب بازوں دے اندر پہنائے جان گے۔ اے سراغا کہنے لگا اللہ دے پیغمبر اے بھی لکھ دیو کہ ایک وقت آئے گا اے کنگن اے تاج تیرے سر دے اتے رکھے جان گے۔ ادھر جناب معافی نامہ لکھا کر کے اے واپس آ گیا۔ اے جناب 8 سال دے بعد مکہ فتح ہویا، مکہ فتح ہون تو بعد جناب کیسر و کسرا فتح ہویا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے جناب گرفتاری دا آرڈر جاری کیتا، جاؤ بھی سراغا نے گرفتار کیتا جائے۔ جدو سراغا نو گرفتار کیتا نا اے سراغا نے او جیڑی چٹھی لکھوائی سی میرے پیغمبر علیہ السلام دے کولوں، اے چٹھی سامنے کر دیتی، اوے میں چٹھی تواڈے پیغمبر کولوں لکھائی سی، تواڈے پیغمبر نے مینوں پناہ دیتی سی، مینوں لکھ کر کے دیتا جا سراغا میں تینوں پناہ دے چھڑیے، تینوں ہن کوئی کچھ نہیں کہہ سکدا۔ اے جناب چٹھی دکھا کر کے انہاں کولوں بچ جاندا ہے۔ ادھر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا دور خلافت آیا، جدو کسرا فتح ہویا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے جاؤ جا کر کے سراغا نو بلایا جائے، اس بدوی جنگلی نو بلایا جائے، ادھر جناب سونے دے اے تاج لے آئے جان، ادھر سر دے اتے رکھ دے ہو تاکہ میرے پیغمبر دی گل سچی ہو جائے، میرے پیغمبر دی جیڑی گل کیتی ہے اے سچی ہو جائے۔ اے سن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام، اوے کائنات دا سوہنا امام آیا، کائنات دا کلا امام آیا، جدی رحمت دی پہ دھم گئی ہے او بن کے رب دا احسان آیا، کائنات دا کلا امام آیا، جندی رحمت دی پہ دھم گئی او کرما والا کریم آیا،
میٹھی بولی تے خل کے عظیم آیا او بن کے رب دا احسان آیا کائنات دا کلا امام آیا اوے اندے لباں تے رب بول دائے فرمایا وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحا اوے اودے لباں تے رب بول دائے او جدوں رب بلاوے بول دائے سونا رحمت موتی رول دائے اوندا بول نہ رب دا قرآن آیا کائنات دا سونا امام آیا اے میرے پیغمبر دنیا کائنات دے اندر آئے اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین میرے پیغمبر نو اللہ نے انیاں شانہ عطا کی دیا اے سن میرے پیغمبر علیہ السلام ایک دن دا ویلا جناب اپنے سفر دے اندر جا رہے ہیں میرے پیغمبر علیہ السلام اپنے سفر دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سفر کر دیاں میرے پیغمبر علیہ السلام ایک ایسی جگہ دے اندر آ گئے جتے پین کھانوں کچھ نہیں ملدا میرے پیغمبر علیہ السلام ایک ایسی بستی دے اندر چل دیاں پہنچ گئے ایتے جناب جا کر کے دروازہ کھٹکھٹایا دروازے دے اندر کوئی بندہ باہر نہ آیا میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ابو بکر جا کر کے پتہ کر گھر دے اندر کوئی موجود ہے کہ نہیں ہے ادھر جناب ایک بوڑھی ماں ہے ایک بوڑھی اماں باہر آ گئی آ کر کے کہنے لگی جی فرماؤ کی حکم ہے میرے واسطے کی حکم ہے مینوں دسو کی کہنا چاہندے ہو میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اماں اسی بڑا دور دا سفر کر کے آ رہے ہیں بھوکے پیاسے ہیں اگر کوئی شفقت کرو سانو کوئی کھان واسطے کوئی چیز دے دیو سانو کوئی پین واسطے کوئی چیز دے دیو بڑا لمبا سفر کر کے آ رہے ہیں بڑا دور دراز دا سفر کر کے آ رہے ہیں اے اماں کہنے لگی اوے میں صدقے واری جاواں ایڈا سونا میرے گھر دے اندر آیا ایڈے مکھڑے چہرے والا اوے میرے گھر دے اندر آیا میں صدقے واری جاواں اج میرے کولوں سچی پوچھ دے ہو میرے گھر دے اندر کوئی کھان واسطے کوئی چیز موجود نہیں ہے میرے گھر دے اندر کوئی پین واسطے چیز موجود نہیں ہے آقا فرماندے نے اماں اے جیڑی بکری کھڑی ہے اے بھی دودھ نہیں دیندی اے جناب اماں کہنے لگی اے بڑے سال ہو گئے اے دودھ چھوڑ گئی ہے اے دودھ نہیں دیندی آقا فرماندے نے اماں اگر اجازت ہوئے اس بکری نو لے آؤ میں دودھ چوواں شاید اللہ کو لوں دعا کراں اللہ دودھ ہی دے دین اللہ اس بکری دے کولوں دودھ دے دین آقا فرماندے نے آنکھیں تے چو لئیے سرکار فرمام دے صدقے میں جاواں چولو مائی فرمام دی اوے آنکھیں تے چولئیے سرکار فرمام دے صدقے میں جاواں چولو مائی فرمام دی سوہنے دی ذات ہتھ تھلانو جس وقت لایا اوے سوہنے دی ذات ہتھ تھنانو لام دی بکری نہر وانگوں دودھ اولیر دی میرے پیغمبر علیہ السلام نے بکری دے تھنا دے نال ہاتھ لگایا اللہ نے دودھ دیاں نہراں جاری کر چھڑیاں اے بی بی بڑی پریشان ہوئی ہے گھبرا گئی وہ ایک ہی بن گیا اینے تے کدے دودھ نہیں سی دیتا اینے تے کدے سانو دودھ نہیں سی دیتا میرے پیغمبر فرماندے نے اماں برتن لے کر کے آ جاؤ میرے پیغمبر نے دودھ دھوتا وہ برتن بھی فل ہو گیا آقا فرماندے نے اماں ہور برتن لے کر گیا وہ بھی فل ہو گیا آقا فرماندے نے اماں ہور برتن لے کر گیا اے حتیٰ کہ کر دیاں گھر دے سارے برتن لے کر کے آگئے ایک گھر دے سارے برتن فل ہو گئے سارے برتنہ دے اندر دودھ ہے اے جناب آقا فرماندے نے ابو بکر تسی رج کر کے پی لو اماں نو بھی پلا دیو او بندہ جنہیں راستہ دسیا سی انہوں بھی پلا دیو میرے پیغمبر نے بھی رج کر کے پی لیا تے سارے برتن بھر گئے مان دیے میں صدقے جاواں ایک کیڈا سونا ہے میں اے دے چہرے والے تکنی ہاں دل کردہ میں تکدی رواں او اے دیاں زلفاں ول ویکھنی ہاں دل کردہ میں زلفاں نو تکدی رواں اے دے رخساراں ول ویکھاں دل کردہ میں تکدی رواں او اے دا چالنا اٹھنا بیٹھنا اینا پسند آیا او اے جے دے ہاتھ ہے او کئی دناں دی بکری کئی سالاں دی بکری جیڑی دودھ نہیں سی دیندی اس پیغمبر دے ہاتھ لگے نے رب نے دودھ دیاں نہراں جاری کر چھڑیاں
ओए रब ने दुध अता कर छड़िया। ये सन मेरे पैगंबर अली सलातु वसलाम। इधर जनाब शाम का वेला होया, ए बीवी का घर वाला जदों घर के अंदर आया, घर के अंदर आकर के एक अजीब खुशबू महसूस की थी। घर के अंदर बर्तनों के अंदर नज़र दौड़ाइया, तो नज़र दौड़ा करके ए खुशबू नूं सूंघ करके इधर जनाब बर्तनों के अंदर धोते ते कहन लगा हुंदा ए मालूम मर्द कामल कोई आया है, बरकत ते रहमत साडे डेरा सजाया है। हुंदा है मालूम मर्द कामल कोई आया है, बरकत ते रहमत साडे डेरा सजाया है। माई ने दिल दा सारा हाल सुनाया है, सुन के माई नू कहंदा नी ओते नबी गफार सी। जदों माई ने यह दसिया ए बड़ियां सोहणियां जुल्फां वाला, बड़े सोहने चेहरे वाला साडे घर दे अंदर आया, ये कहन लगा अच्छा ये तो बड़ा कर्मा वाला इंसान सी, ये कोलों पुछ लेंदी ये किस इलाके दे अंदरों आया, किस महल्ले दे अंदरों आया, इन्हां दे कोलों ते इतना पुछ लेंदी, इन्हां ते जरूर पुछ लेंदी ताकि पता चल जांदा कल नूं जा करके ओदा जनाब पता कर दे। इधर जनाब मेरे पैगंबर अली सलातु वसलाम दियां तारीफां हो रही ने, वो लोग तारीफां कर रहे हैं जेड़े मेरे पैगंबर नूं नहीं जानते, वो लोग तारीफां कर रहे हैं जेड़े मेरे पैगंबर अली सलातु वसलाम नूं नहीं जानते। इस वास्ते अल्लाह रब्बुल आलमीन ने इस पैगंबर नूं एडा सोहना बनाया, एडा सोहना बनाया कि सौ रब दियो नबियां दा सरदार बड़ा सोहना, सौ रब दियो नबियां दा सरदार बड़ा सोहना। रब खुद पे कहंदा ए ओ मेरा यार बड़ा सोहना, रब खुद पे कहंदा ए ओ मेरा यार बड़ा सोहना। सब रस्ते मदीने दे एक दूजे तू सोहणे ने, सब रस्ते मदीने दे एक दूजे तू सोहणे ने, पर जेड़ा रोज़े नू जांदा ए हर वार बड़ा सोहना। दुनिया दे सफरां तो बंदा थक भी ते जांदा ए, पर सफर मदीने दा हर वार बड़ा सोहना। ओ जिस दी जुल्फ दा जिक्र कुरान विच आया है, इस सोहने रहबर दा रुखसार बड़ा सोहना। कदी रोंदा सी गारां विच, कदी रोंदा सी यारां विच, इस उम्मत हादी दा गमखार बड़ा सोहना। इस रब्बुल आलमीन ने इस पैगंबर नो एडा सोहना बनाया। मेरे पैगंबर दे बारे अंदर फरमाया, फरमाया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। इस पैगंबर नो अल्लाह ने इन्नियां शान शौकतां अता कीतियां। इधर जनाब देखिया जे जंग दा वेला, जंग दे अंदर मेरे से एक पैगंबर दे एक सहाबी दी अख दे अंदर तीर लग्या। मेरे पैगंबर दे कोल रोंदा रोंदा आया, आकर के कहने लगा सोहणियो जंग दे अंदर तीर लग गया है, मेरी अख खराब हो गई, अख मेरी जाय हो गई। इस पैगंबर दे हत्थां दा मौजज़ा, इस पैगंबर दे हत्थां दी ए बरकत है। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने एदी हक अख नो उस जगह दे उत्ते रखिया, ठीक कीता। पैगंबर ने अखां दे उत्ते हथ रखिया, रब ने अखां नूं दुरुस्त फरमा छड़िया। रब ने अखां दी बिनाई नो जनाब वापस लौटा छड़िया। ए मेरे पैगंबर, ए मेरे पैगंबर। एक होर मेरे पैगंबर दा सहाबी, मेरे पैगंबर दा सहाबी ना यहूदी नू कत्ल करने वास्ते गया, ते यहूदी नू कत्ल करके ना वापस आ रहा है। ए जनाब यहूदी नू कत्ल करके वापस आ रहा है। उतरद्या सीढ़ियां दे उतों ए फिसलिया है, फिसल करके गिर पिया। एदी लत्त टुट जाती है, एदा पाँव एक टुट गया। ए जनाब अपने पाँव नू, अपने पैर नू कपड़े दे नाल बन करके मेरे पैगंबर दे कोल आया, आकर के कहने लगा सोहणियो यहूदी दा ते मैं कम तमाम कर छड़िया। अल्लाह दे पैगंबर मैं सीढ़ियां उतों गुजरिया सी, मैनू अंधेरे अंदर नजर नहीं आया। अल्लाह दे पैगंबर मेरी लत्त टुट गई है। आका फरमांदे ने अच्छा कोई गल नहीं, आ मेरे कोल आ जा। मेरे पैगंबर ने दी जनाब ए लत्त नू सही सलामत ए जोड़िया, जोड़ करके मेरे पैगंबर
پیغمبر نے اپنی رحمت والے ہاتھ رکھے نے تے میرے پیغمبر دی ہاتھ رکھن دی دیر اللہ نے اے دی لت نو درست فرما چھڑیا۔ اے میرے پیغمبر جناب، اے میرے پیغمبر علیہ السلام دی برکت ہے کہ جن کو یاسین لقب سے پکارا گیا، جن کو یاسین لقب سے پکارا گیا، جن کے سینے پہ قرآن اتارا گیا۔ اللہ نے قرآن نازل کیتا ہے نا میرے پیغمبر علیہ السلام دے سینے دے ہوتے، اللہ نے قرآن نازل کیتا میرے پیغمبر دے سینے دے ہوتے، جس سینے دے بارے فرمایا علم نشرح لک صدرک، اللہ نے اے سینے دے بارے ادھر فرمایا، ادھر جناب حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے، لوگ روئی جا رہے ہیں، صحابہ روئی جا رہے ہیں، ادھر حضرت ابو بکر ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بڑے زاروں کی طرح روئی جا رہے ہیں، بہت زور دے نال روئے، لوگ کہنے لگے ابو ہریرہ آج کیوں اتنے روئی جا رہے ہو، کیوں اتنا رو رہے ہو؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اوے میرے ساتھیو تو انو ایک عثمان دی شہادت دا غم ہے، مینو دو غم نے، ایک تے مینو عثمان دی شہادت دا غم ہے، دوسرا مینو اپنی کھجوراں دا غم ہے، جیڑا میرے کول کھجوراں والی تھیلی سی، میری کھجوراں والی تھیلی گم ہو گئی ہے۔ اے لوگ کہنے لگے ابو ہریرہ اے تے کوئی بڑی گل نہیں ہے، کھجوراں ہور مل جان گیاں، اے تھیلی ہور مل جائے گی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے ساتھیو تو انو پتہ نہیں ہے وہ تھیلی عام تھیلی نہیں ہے، وہ ایسے طرح عام تھیلی نہیں ہے۔ کہنے لگے ایک دن دا ویلا سی، میں مدینے اندر پھریا کردا، مینو اتنی بھوک لگ جاندی ہے، میں ٹردا ٹردا گر جاندا، اس بھوک دا میں پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر پیش قید کی عرض کی اللہ دے پیغمبر جدوں مینو بھوک لگدی ہے میرے کولوں برداشت نہیں ہوندا، میں چلدا چلدا گر جانا ہاں، میں چلدا چلدا برداشت نہیں کر سکدا۔ آقا فرماندے نے ابو ہریرہ تھوڑیاں جیاں مٹھے کے کھجوراں دی لے کر گیا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اے ایک مٹھے کھجوراں دی لے کر کے میرے پیغمبر علیہ السلام دے کول آئے، میرے پیغمبر نے اپنے ہتھاں دے اندر کھجوراں نو لیا، اللہ دی بارگاہ دے اندر دعا کی تھی۔ آقا فرماندے نے ابو ہریرہ اے کھجوراں لے جاتے ایک تھیلی دے اندر پا لے، جناب انہاں اندروں ایک ایک کر کے کھجور کھائیں، انہاں ساریاں نو ایکو باری کھجوراں نو نکالنا نہیں ہے، ایک ایک کر کے کھجور کھائیں اور خود بھی کھاندا رہیں اور انہاں نو صدقہ بھی کردا رہیں، اللہ دے راستے دے اندر انہاں نو صدقہ بھی کردا رہیں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اے صدقہ کر دے رہے، صحابہ کہنے لگے اے ابو ہریرہ آج تک کنہ کو صدقہ کر چکے ہو؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدوں دا میں پیغمبر دے کولوں اے مٹھے کھجوراں دی لئیے، انہاں کھجوراں اندروں میں بھی کھاندا آ رہا تے تقریباً 80 من میں رب دے راستے اندر صدقہ کر دیتا ہے۔ وہ ایک مٹھ کھجوراں دی ہے، وہ تھوڑی جی تھیلی ہے، وہ جے دے اندروں 80 من، ایک من نہیں 2 من نہیں، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آندے نے 80 من دے قریب میں اللہ دے راستے دے اندر میں کھجوراں اللہ دے راستے دے اندر تقسیم کر چکے ہوئے ہیں۔ اس واسطے مینوں اے دا غم ہے مینوں کھجوراں ہور مل جان گیاں، لیکن انہاں ورگیاں کھجوراں مینوں نہیں ملن گیاں۔ اے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ہتھاں دی برکت کہ جنہوں اللہ رب العالمین نے ہتھاں دے اندر اتنیاں برکتاں عطا کی دیاں، اس واسطے تے سارا جہان میرے پیغمبر دیاں تعریفاں کریا کردا، سارا جہان میرے پیغمبر دیاں نغمہ سرائی کریا کردا کہ جدیاں تعریفاں کریندا خدائے ساڈا او سوہنا رہنما ہے، جدیاں تعریفاں کریندا خدائے ساڈا او سوہنا رہنما ہے، جیڑا نبیاں دا بنیا امام ہے، جدا سارا جہانی غلام ہے، جنہیں انگلاں سی پیالے چبائیاں، 5 نہراں سی رب نے چلائیاں، نبی سوہنے دا اے معجزائے ہے، جدیاں تعریفاں کریندا خدا ہے، جو ہے مخلوق ساری چو آلہ، جدا نام محمد نرالا،
بنیا رحمت او خیر الورائے جدیاں تعریفاں کریندا خدا ہے زمین اندر آسمان اندر آسمان دیاں فضاواں اندر زمین اندر کوئی ایسا درندہ موجود نہیں ہے زمین دے اندر کوئی ایسا ذرہ موجود نہیں ہے جیڑا ذرہ جیڑی فضا میرے پیغمبر دی نغمہ سرائی نہ کردہ ہوئے اوے ہر چیز میرے پیغمبر دا تذکرہ کرن والی لوگ بکواس کر دینے لوگ جناب غلط آن دینے اہل حدیث نبی دی جناب تعریف نہیں کردہ نبی دے نال محبت نہیں کردا اوے اسی تے آنے اللہ اس وقت تو آن تو پہلے اوے جدو ساڑھے دل اندر پیغمبر دی محبت ختم ہو جائے اللہ سانو دنیا اندر ہی تباہ و برباد کر دیں اللہ اس وقت تو آن تو پہلے ورنہ جان جا سکتی ہے لیکن پیغمبر دی محبت ساڑھے دل اندروں نہیں جا سکتی اوے لوگ ٹکڑے ٹکڑے کر دیں گوارا ہے لیکن پیغمبر دی محبت ساڑھے دل اندروں جا سکتی نہیں جا سکتی اوے پیغمبر واسطے اسی تن من مال دھن سب قربان کرنے واسطے تیار ہاں میرے پیغمبر دی محبت دے اندر اسی جان دینے واسطے تیار ہاں اوے جس پیغمبر نو اللہ نے ایڈا سونا بنایا اوے ایڈا اعلیٰ بنایا اوے ایڈا افضل بنایا کہ دنیا کائنات اندر ایسا کوئی افضل بنایا نہیں اوے دنیا جہان اندر کوئی ایڈا اعلیٰ نہیں بنایا جنہوں میرے پیغمبر علیہ السلام نو جتنا اللہ نے خوبصورت بنایا جہدے بارے اللہ فرمان دے رہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ فرمایا زوڑیو اسی تو انہوں بنایا ہے ایک جہان واسطے نہیں دو جہانہ واسطے نہیں ایک شہر واسطے نہیں ایک قبیلے واسطے نہیں رحمت للعالمین پورے عالم جہان واسطے دنیا و آخرت واسطے اسی تو انہوں رحمت للعالمین بنا کر کے بھیجے اے سن پیغمبر دنیا چھوڑ کر کے دنیا اندر رہنے امت دے غم دے اندر دعا کرتے رہے اللہ میری امت ہے اللہ میری امت ہے اوے میری امت کرتے رہے اسی پیغمبر دے نال محبت کرنے ہاں بولو کرنے ہاں کہ نہیں کرتے محبت کرنے ہاں لیکن ساڑی محبت عجیب ہے اوہ جس پیغمبر ساڑے واسطے رو کر کے دعاواں کر دے رہے اسی خالی نعرے لانے ہاں محبت ہے خالی دعوے کرنے ہاں لیکن جس پیغمبر دے نال سانو محبت ہے اس پیغمبر نے چہرے تے داڑھی سجائی ہے لیکن سانو ایڈی کٹیا محبت ہے اس پیغمبر دی محبت اندر اوہ چار تیلے نہیں رکھ سکتے جس پیغمبر نے تیرے میرے بارے اندر دعاواں کی تیاں قیامت دا بھی دن ہوئے گا تیری میری شفاعت کرے گا لیکن اس پیغمبر دی اسی من کر کے اے چار تیلے نہیں رکھ سکتے ایک نوجوان پوچھا یار داڑھی رکھ لے کہندا یار جی میں داڑھی رکھ لئی نا تو مینوں رشتہ نہیں ملے گا مینوں کوئی جناب رشتہ نہیں دے گا اے مولوی ہے انہیں تو جناب داڑھی رکھ لئی اوے نہیں تسی کی اس داڑھی دی قدر نو پوچھ دے ہو اے داڑھی دا مقام کی ہے اس داڑھی دی جناب افضلیت کی ہے اگر اے داڑھی اگر بری ہوندی اچھی نہ ہوندی اللہ میرے پیغمبر دے چہرے ہوتے ایک وال بھی گن نہ دین دے اے داڑھی اگر بری ہوندی میرے پیغمبر دے چہرے ہوتے نہ اگن دین دے اس واسطے اگر پیغمبر دے نال محبت کر دے ہو اے بالکل پکی سچی محبت دے اندر اے میں سمجھو ڈب جاؤ ایسی محبت کرو اے داڑھی دنیا اندر ہی ہے جنت اندر داڑھی نہیں ہوئے گی اے بالکل کلین شیپاں ہون گیاں شیپ بھی کران دی ضرورت ہی نہیں ہوئے گی ایتھے کلین شیپ کرانے ہیں نا اے 10-20 روپیے 50-100 دے کے جانے ہیں لیکن اے داڑھی دنیا اندر ہے جنت اندر اے پپو شپو ہیں سب کچھ ہوئے گا لیکن دنیا اندر جس بندے نے اللہ نو منا لیا او دے پیغمبر نو منا لیا انشاءاللہ دنیا آخرت اندر اللہ کامیابیاں عطا فرما دیں گے دعا ہے اللہ سن سے ایمانے اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین